حضور نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک کے مشکات دے وچ حدیث موجود ہے۔ حضور فرمایا قیامت دا دن بہت سخت ڈیوار ہے۔ کتنی سخت ہے؟ فرمایا دین دی حالت بن ویسی کہ اس سوا نیزے تے آ ویسی۔ ہوں کروڑاں ارباں میل پرے کھڑے ان تپش اسا برداشت نہیں کر سکتے، تو حضور فرمایا جلے سوا نیزے تے آ ویسی اس ویلے دسو کیا حال تھی اسی بندے دا۔ اور اس ویلے کوئی سایہ دار درخت نہ ہو سی، کوئی سایہ دار کوئی چیز نہ ہو سی، چٹیل میدان ہو سی، چٹیل زمین ہو سی اور تانبے دی زمین ہو سی۔ اتو سورج اپنی تپش نال ہوئے ول تلے تانبے دی زمین ہوئے، ان دی حالت کیا ہو سی؟ گرمیش دی۔ حضور نبی علیہ الصلوۃ والسلام فرمایا لوگ اتنی شدت دے وچ پسینے دے وچ ہو سن، پیاس دے وچ ہو سن، انہاں دا پنگھر انہاں دا جڑا پسینہ ہو سی انہاں دے گناہ دے مطابق انہاں دے جسم دے مطابق ہو سی۔ کہیں دا جڑا پسینہ ہو سی او گٹیاں تک ہو سی، کہیں دا گوڈیاں تک ہو سی، کہیں دا دنی تک ہو سی، کہیں دا سینے تک ہو سی پسینہ۔ وہ اپنے پسینے دے وچ بڈھا ودا ہو سی، جویں بندہ دریا دے وچ نہر دے وچ بڈھ ویندے ایویں اوندا اپنے جسم دا پسینہ نکلدا ودا ہو سی، تو او بدبودار پسینے دے وچ او ڈبیاں کھاندا ودا ہو سی، اور او ڈبکیاں کھاندے کھاندے وہ اللہ دی بارگاہ دے وچ پہنچ سی۔ جیندا جویں گناہ ہو سی تے جڑے نیک لوگ ہو سن اللہ تبارک و تعالیٰ دے انہاں کو اویں اللہ تبارک و تعالیٰ اپنے انہاں دے اعمال دے مطابق انہاں کو سایہ بھی عطا فرمائے سی۔ جتھے یہ گناہ گاراں دی یہ حالت ہو سی اتھا نیکوکار اپنے بلند مرتبے اور مقام دے اتے فائز ہو سن، انہاں کو اللہ رب ذوالجلال اس حالت دے وچ نہ رکھ سی۔ اس گلو اللہ دا قرآن دے من تابا و عمل صالحا، او بندہ جرا ایمان گننے توبہ کیتی اس عمل صالح کریندا رہے، نیک عمل کریندا رہے، قدم بقدم اپنی زندگی شریعت مطہرہ دے مطابق گزریندا رہے، اللہ دا قرآن دے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ، اللہ انہاں دے گناہاں کو مٹا کے ختم کر کے انہاں گناہاں کو بھی اللہ نیکیاں بھی تبدیل کر چھوڑیں دے۔ حضور فرمائنن کہ وال پسینہ کہیں کو منہ تک آیا ہو سی، پسینے دی حالت سینے تک، کہیں کوئی یہ جائے لوگ ہو سن جنہاں کو منہ تک آدھا ہو سی، لگام پاتی ودے ہو سن، جیویں جانور کو لگام کھوتے کو گڈھوں کو گھوڑے کو لگام پاوئی ویندی ہے، ایویں انہاں دا جڑا پانی ہو سی پسینہ ہو سی او اگوں انہاں دے ایویں لگام پاتی ودے ہو سن تے ٹردے ودے ہو سن، اسے پسینے دی حالت دے وچ ٹردے ودے ہو سن۔ حضور فرمایا اس ویلے کئی شے دا سایہ نہ ہو سی، ہکا ذات ہو سی جندا سایہ ہو سی۔ ہکا اور قیامت دے منظر کو اللہ دا قرآن جلے بیان کریں دے نا، فرمائیں دے کہ یوم یفر المرء من اخی و امہی و ابی و صاحبتی و بنی، اللہ دا قرآن دے اس دیوار یوم یفر المرء من اخی، ہر کوئی ایک بے کل بھاجوے سی، بھرا کل بھاجوے سی، بھیڑ کل بھاجوے سی، گھارالا اپنی گھارالی کل بھاجوے سی، حتیٰ کہ پیو ماں پتران کل بھاجوے سن، دھیاں کل بھاجوے سن، کوئی کہیں دا نہ ہو سی، ہر بندہ اپنی نفسی حتیٰ کہ اللہ دے جتنے نبی گزرین او بھی یہ آکسن نفسی نفسی نفسی۔ اکا ذات ہے اس دیوار جندہ سہارا ہو سی، اور جندہ جیری ذات دا اللہ رب ذوالجلال او ذات ہے جندہ اس دیوار سایہ ہو سی، کئی شاید سایہ نہ ہو سی۔ اکا ہی ذات ہے جندہ سایہ رکھیا گئے، وہ کون ہے؟ اللہ رب ذوالجلال دے عرش دا سایہ۔ جیرے ایمان والے لوگ ہو سن، نیک لوگ ہو سن، پرہیزگار متقی لوگ ہو سن، نیکیاں زندگی دی وچ کمیں دے رہے ہو سن، دھوکہ دہی نہ کریں دے رہے ہو سن، اپنے نیکیاں گھن کے اللہ دی بارگاہ دے وچ آئے ہو سن، اللہ رب ذوالجلال اس دیوارہ انہاں بندیاں کو اپنا عرش دا سایہ عطا فرمائے سی۔ جس دیوار بندے کو سائے دی ضرورت ہو سی، پچھاویں دی ضرورت ہو سی، اس ویلے بندہ پیاس دی شدت دے وچ ہو سی، کئی جیویں بندہ کئی روح دے وچ چلدا ودا ہوئے تے بندے کو ایویں سائے دی ضرورت ہوندی،
قیامت تلڈی بھی ایویں منظر ہو سی کہ چٹیل میدان ہو سی لیکن بندے کو سائے دی ضرورت ہو سی۔ اللہ دے محبوب نے فرمایا ہکا ذات جنہ سایہ ہو سی او بھی رب تعالیٰ دی ذات ان دے عرش دا سایہ ہو سی۔ تو وال خوش نصیب ہیں او بندے جنہ کو اللہ اپنے عرش دے سائے تلے جگہ عطا فرمے سی۔ حضور نے فرمایا سبعاتن 7 بندے ہیں جنہ کو قیامت رڈی اللہ اپنے عرش دا سایہ عطا فرمے سی۔ کتنے خوش نصیب بندے ہو سن، کتنے خوش نصیب لوگ ہو سن جنہ کو اللہ اپنے عرش دے سائے تلے سڑے سی۔ آ میرے بندہ عرش دے سائے تلے آوائیں، تے کو سائے دی ضرورت ہے، آ میرے سائے دے تلے آوائیں، ہوں تے کو گرمی محسوس نہیں، اتھا درخت تا سایہ ہوئے تا گرمی ختم تھی ہوئے سی، تا اتھا رب ذوالجلال تے عرش تا سایہ ہو سی، کتھا کہے کو گرمی لگ سی۔ 7 بندے ہیں جنہ کو اللہ تعالیٰ کیا دے سی